وزیر اعلیٰ مریم نواز نے Chief Minister Pink Salt Value Addition Financing Scheme دا ورچوئل اجرا کر دتا۔ پنجاب وچ قائد آباد دے نیڑے 110 ایکڑ اتے pink salt mineral processing zone قائم کرن دا اعلان۔ Pink salt mineral processing zone وچ 200 توں ودھ یونٹ قائم ہون گے۔ مریم نواز نے آکھیا، سکیم دے ذریعے روزگار دے مواقع تے ریونیو ودھے گا۔ پنک سالٹ ذخائر توں صنعتکاری، روزگار تے برآمدات وچ اضافہ وی ہووے گا۔ پنک سالٹ اتے ہن میڈ ان پاکستان وی لکھیا جاوے گا۔ قدرتی وسائل قوم دی امانت نیں، پوری ایمانداری نال حفاظت کراں گے۔ پنک سالٹ ذخائر توں صنعتکاری، روزگار تے برآمدات وچ اضافہ وی ہوئے گا۔ پنک سالٹ اتے ہن میڈ ان پاکستان وی لکھیا جاوے گا۔ پنک سالٹ اتے میڈ ان پاکستان لکھیا جاوے گا۔ قدرتی وسائل توں پاکستان نوں اگے ودھانا ہے۔ وزیر اعلیٰ مریم نواز نے Chief Minister Pink Salt Value Addition Financing Scheme دا ڈیجیٹل اجرا کر دتا۔ پنجاب وچ قائد آباد دے نیڑے 110 ایکڑ اتے pink salt mineral processing zone قائم کرن دا اعلان۔